جینا ہی نہ چج کی زندگی گزارنی ہو تو بندہ بن جا باز ہے آزاد دستور قدیم زین تے پاکن ہما زنجیر سی آندا پرانی جڑی چاندی دی زنجیر سی شریعت دی بیڑی جڑی تو لا چکا آندا میں آزاد ہو گیا میں بیڑیاں نہیں پاؤنیاں باز ہے آزاد دستور قدیم اے پرانے طریقے تو جڑا پھر گیا ہے اسلام تو زین تے پاکن ہما زنجیر سی پھر وہ پرانی چاندی دی زنجیر پالا بیڑی پہن لو محمد مصطفیٰ دی شریعت دی شکوہ سنجے سختی آئی مشاو از حدود مصطفیٰ بیروں مرو ہاں رسول کریم علیہ السلام دی شریعت دی سختی دی نہ شکایت کر بالکل نہ کرا کر دین تے بڑیاں تنگیاں کوئی نہیں اے صرف وہ آسانیاں جنہاں دے مطابق چلیں جے میں ٹریفک دے قانون ہے تنگی ہی نہیں آسانیاں بچایا سارے بھی کھبے ہاتھ جا اشارے تے رک تاکہ بچے رہو انہوں بیوقوف کہا یار کیوں ہے سانوں تنگ کر دے ٹریفک تنگ نہیں کر دے تو انہوں بچایا مرن اس تو فرمایا رسول کریم دی دین دی سختی دی شکایت نہ کر کے دے سخت قانون ہے از حدود مصطفیٰ بیروں مرو رسول کریم دی شریعت دی حدود تو باہر نہ تھا بالکل اس تو حضرت سلمان دی گل یاد کرو کہ اتنے کوئی بندہ نہیں کہہ سکتا کہ اس بارے جو میں جی چاہوں گا کروں گا تو ٹٹی بھی نہیں کر سکتا جی میں اللہ دا رسول اللہ تو بغیر ورنہ دین تو باہر ہوئے گا کوئی ہندو سکھ ہو کے زندگی گزارنی تو گزار لا پہ اسلام نہ ٹھٹھا نہ کر پھر فرماؤں سن لا گل کہ اللہ دے رسول علیہ السلام نے جو گر تمی خواہی مسلمان زیستن نیست ممکن جذبہ قرآن زیستن جے جینا چاہنا نا کہ مسلمان جینا ہندو سکھ جینا چاہنا تیری مرضی جے چاہنا کہ مسلمان جینا تے سوائے قرآن دے پھر تو زندگی نہیں گزار سکتا جو قرآن نے حلال و حرام تے دسے ضابطے انہاں دے تحت تینوں اے دے متحد چلنا پینا ورنہ تباہ ہو جائیں گا اے سید احمد شیخ احمد سرہندی رحمۃ اللہ علیہ شیخ احمد سید گردوں جناب کاس بے نور ضمیر شافتا کیویں شان بیان کیتی ولی آندے شیخ احمد سرہندی سید گردوں جناب تو کی سمجھدا وہ سرہند دبیا گردوں جناب او دی قبر دا درجہ جڑا آسمان تو ہی بلند ہے اللہ دے نیک بندے جڑے انہاں دی شاناں بہت اونچیاں کاس بے نور ضمیر شافتاب اور جو کچھ دین اللہ دے اس بندے نے پھیلایا درویش نے اس تو سورج بھی روشنی لے رہا گل کے می پوشد مزارے پاکیو لا الہ گویاں دمازد خاکیو جڑے پھول دی قبر تے اگدے او بھی لا الہ کہندے اگدے با مرید گفتہ جانے پدر از خیالات اجم بعد حضر اپنے مرید نو آگیا پترا میرے دلوں تو مینوں زیادہ پیاراں اے اجمیاں دے خیرات تو بچ جا اے جڑے کافر تینوں سکھاؤندے نا گلاں انہاں تو بعد آ جا زاں کے فکرش گرچ از گردوں گزشت از حد دین نبی بیروں گزشت کیونکہ جنہ فلسفہ جنہ سائنس آندے جی سرکاری اسکولاں دی بجائے اتھے بھی پڑھاؤ جدید انہوں اور پوچھے دیکھ جڑا آدمی ایم بی بی ایس کر رہا انہوں میتھمیٹکس پڑھا دیا وہ ایم بی بی ایس کروں گا ایم بی بی ایس آپ ایڈا مشکل ہے ریاضی روزی تھوڑی عمر جڑی پڑھ لی ہوں تنگ کرو گے اتنے دوسری کتاباں پڑھاؤ گے بیچارہ کچھ بھی نہیں سیکھ سکتا اے زمانہ اسپیشلائزیشن دا ایک شاخ پڑھو میں قرآن و حدیث چھڑ کے اگر جمیٹریاں وغیرہ پھس جا شروع عمر پڑھیاں اول آتا رہا مگر علم نو برباد کرنے لی گل دینی مدارس قرآن حدیث فقہ ہی پڑھ انہاں سائنس جغرافیہ کی کرنے تھی جنہوں نے پڑھے تھی کی کون کھول دیا تھی سائنس جغرافیہ پڑھو انہوں دین پڑھ دیں یہ ٹھیک ہے کہ انہوں نے کہا بھائی دین وہ پڑھاؤ جیسے فرقے مولوی صاحب کو پوچھو چھٹ دو فرقے نہ حدیث نہ تجھے تجھے مسلمان پڑھ اے گل تو منواؤ والی ہے مگر یہ جڑا نا بھی انہوں دھکے نہ آخیا جائے یہ جمیٹری پڑھ ریاضی پڑھ فزکس پڑھ کیمسٹری پڑھ یہ آدھا تیتر آدھا بٹیر کچھ بھی نہیں رہن گے نہ دین آؤ گا نہ دنیا آؤ یہ سازش ہے کہ ایسا پھسا دیو اور نوکری دے لالچ نہ وہ پھس دیں نواں علم پڑھاؤ نواں علم انہوں غریبوں کہوں پڑھاؤنا انہوں نے اپنی کتاباں اینیاں یہ دن رات طالب علم لگا رہا تو فرصت